پرندے نال چمک دن جیویں کر آسمان تے تارے لگ دن پیارے بھئی گلشن وچ گل سنبل نرگس گل دے خوب نظارے لگ دن پیارے اے مسجد پاک کسینت دے دن جیویں چار منارے لگ دن پیارے انصر نال نبی دے ایویں یار نبی دے چارے لگ دن پیارے شان رسالت شان صحابہ ایک بار پڑھ لیں لا ریب جیویں قرآن ہیوے کئی دا نانی گھرنا میں لا ریب جیویں قرآن ہیوے صدیق اویں لا ریب علماء کرام غور دنات انصر بخاری نے ندیم صاحب جان دن دورہ حدیث کیتا ہویا ہے قرآن پاک دی مکمل تعلیم حاصل کی تھی اور 9 سال دی عمر وچ حافظ قرآن انصر شاہ تھی گیا جامع العلوم دے اندر ادیب عربی تے ادیب عالم کی تھی ہم توجہ ہے یا نہیں جس حیثیت نال تسا سدیں دو وہ بھی میرے کو پتہ ہے میں جس حیثیت نال اندا وہ بھی میرے کو علم ہے ذرا توجہ فرمائے سو لا ریب جی میں قرآن ہی وے میرے ایک بند دی قیمت تورے کول کہیں نہیں لا ریب جی میں قرآن ہی وے صدیق اوے لا رہے بے عیب رسول کو نہیں نظریا صدیق دے وچ کوئی عیب ہے لیکن شرط ہے نگاہ بے عیب ہوئے تھا بے عیب رسول کو نہیں نظریا صدیق دے وچ کوئی عیب ہے صدیق رفیق دے رتبے تم گھت خالد خلد خبیب صدیق کو انصر او بک دے جندہ حسب نصب بھی غیب توجہ ہونا سو اور شیر سن سو صدیقہ برج نبوت دی صدیقہ برج نبوت دی عصمت دا او خورشید جندے نور دی صورت نور کی تھی لہ عرش تو آتا ہی دے جندے نور دی صورت نور کی تھی لہ عرش تو آتا ہی دے جندہ بولن نطق نبوت دا جندی دید رسول دی دید جے کو انصر روز رسول پڑھے اندہ منہ قرآن مجید اور بیا شیر سنو بن وحد چندے نہیں لب چل دے بن وحد چندے نہیں لب چل دے جے لب چل دے نو دین عین یقین توجہ ہے نا بن وحد چندے نہیں لب چل دے جے لب چل دے او دین عین یقین ہوں ناطق مصحف پاک دی عائشہ طٰہٰ تے یاسین عین یقین جندہ طالب عرش اولا والا جندہ طالب عرش اولا والا اودے دل دی اے تسکین عین یقین جندہ طالب عرش اولا والا اودے دل دی اے تسکین عین یقین جرا ای خاتون دا منکر ہے او انصر محض لعین عین یقین میرا دل آدھے میں تمام علماء دا ٹائم آج میں آپ گھنا ذرا توجہ ہے نا دیکھو یاد لانگے خان دے باغ دے وچ جرا میں شکوہ جواب شکوہ پڑھا ہم تقریباً 1.5 گھنٹہ لگا ہمیں کو مولانا قائم الدین صاحب نے اٹھی نے فرمایا کہ علماء کو چاہیے انصر بخاری کو وقت دے میں کہ تہاڈا احسان نہیں میں کو وقت دے اسا سادات نے تو کو وقت دیتے ذرا توجہ فرمائے سو توجہ ہے نا اے ملکہ ملک صداقت دی تہاڈا عقیدہ ہے اے ملک اندر
میری محنت نے 100 انصر بخاری دی، تو اب کیا پتا انصر بخاری دی محنت دا؟ تسا اگر انصر بخاری وانگو ایک شیر بنا دیو، فاضل تو بند ہو تو بھاویں فاضل لکھنؤ بنا دے سو، جو شیر میں تے نزول تھی دن ادیبیں دے وچ قبول تھی دن، میں آپ کچھ نہیں بولیں دا میں کو فلک تو مصرے وصول تھی دن۔ ایک مولوی صاحب آکھن لگے بخاری صاحب نبی ہے اترتے شیر اتر دن، میں کہ مولوی صاحب بڑے گال ہے او کدو نبی ہے تے شیر اترے، توجہ ہے یا نہیں؟ او انصر پتر حلالی نہیں جرا قدر کرے نہ ماں دی قسم خدا دی۔ اور توجہ ہونا سے ایک نظم میں پیش کرنا، سب تو پہلی میری نظم جیری میں سب تو پہلے مذہب دی پہلی نظم لکھی ہم مولانا دوستوں صاحب قریشی رحمہ اللہ تعالی علیہ، اللہ گواہ ہے روندے ہی کھڑے ہن، دادی دے کھڑے ہن، سٹیک تو میں لکھ لتھا تے میں کو چوندے کھڑے ہن، میں اس زمانے دی بات کر رہی ہوں، تخلیق دے محسن اعظم کو، اے قبلہ ردیب صاحب، تخلیق دے محسن اعظم کو مختار نہ آقت کیا آکھاں، سرکار جمال دے بن رے کو سردار نہ انت کیا آکھ، بھئی جرا چر فاران دی چوٹی تے حق باطل تو منوا چھوڑے، جرا مرکز کفر دے گھیرے وچ توحید دا ملک وسا چھوڑے، جرا پتھریں دی برسات دے وچ کر دشمن کان دعا چھوڑے، جن دشمن آن امان منگے، جرا دامن ہیٹ لکا چھوڑے، ہوں خاتم دیس نبوت کو جرار نہ آکت کیا۔ قبلہ جلد نہیں صاحب توجہ ہونے سو سرائکی سمجھ اندی بھی ہے، جرا تن من دھن زر زیور گھر اسلام اتوں قربان کرے، جرا تن من دھن جرا تن من دھن جرا تن من دھن زر زیور گھر اسلام اتوں قربان کرے، جرا حاضر پیش نبوت دے آسوئی تو نہیں سامان کرے، جرا صادق جان نبوت کن وال جگر دے ٹکڑے دان کرے، جرا پل پل منہ ہر نبوت تے ہر موڑو تے احسان کرے، اجا اوندا درس رسالت تے اعتبار نہ آکھاں تے کیا۔ ذرا ڈھیلے تھی کیوں ناراض نہ تھی وے دریتا نہیں بیٹھے، جندہ ہجرت والی رات نبی خود آپ فراق نبھاوے نا، جنہ ہجرت والی رات نبی خود آپ فراق نبھاوے نا، جنہیں بن تقدیر دے راہیں تے یا کہیں کو یار بناوے نا، جنہ ناگ تو پیر ڈنگیندہ رہے پر ستا چن جگواوے نا، او واحج بنا نا گال کرے اے سی بن ہوٹ ہلاوے نا، اے غار مزار دے یاریں دا جے پیار نہ آکت کیا۔ جنہ مہر شدہ ایمان ہوئے، جنہ شاہد خود قرآن ہوئے، لا تحزن جائندہ شان ہوئے، جنہ واصف رب رحمان ہوئے، جنہ کل اسلام دی دھرتی دا ول پہلا مسلمان ہوئے، جے کو اڈن تو نہیں ہی ذات ہوتے شک شبہ فہم گمان ہوئے، ہوں صدق صفا دے باقی کو غدار نہ آکت کیا۔
توجہ ہے نا؟ اور جڑا عادل آل پیمبر دا، توجہ، جڑا عادل آل پیمبر دا ود ہر تو شان شناس ہوئے، جکو ود اپنی اولاد کنوں حسنین دندت احساس ہوئے، جکو ول ول ای در پاک اتو نت رحم کرم دی آس ہوئے، جنہ قول زبان نبوت دی، جنہ فیصلہ رب کو پاس ہوئے، ہوں دے ہر بدبخت مدعی کو جے مردار نہ کتے۔ یہ میں اوصاف جنہیں دے گندان دا، اور جیرا پیکر شرم حیا ہوئے، میرا زور دیا کو سبحان اللہ، جیرا پیکر شرم حیا ہوئے، جیرا صادق صدق صفا ہوئے، جن دی ہر دم پاک پیغمبر تم زرمال تے جان فدا ہوئے، جنہ دین صدا مقروض رہے، جنہ نت مطلوب خدا ہوئے، جن دی شادی پاک پیغمبر دے گھر رب دی عین رضا ہوئے، ہوں خوش قسمت کو جنت دا حقدار نہ آکتے۔ مولا المومنین والمومنات علی حیدر اقرار دی تعریف سن گن سو، میرے ڈارے دی تعریف سن سو یا کہنا توجہ میں سو، میرا توجہ میں سو، جرا کفر دے کان کہر نظری، جرا کفر دے کان کہر نظری، جرا علم دے شہر دا در نظری، کہیں ویلے احد خندق دے وچ، کہیں جافات خیبر نظرے، جنہ دشمن دی تکبیر دے وچ دل پختہ شیر ببر نظرے، جنہ تن تیریں دی تار دے وچ فولاد تے سنگ مر بر نظرے، ہوں کفر شکن شاہزور کجے کرار نہ آکتکا۔ اور جنہ چڑھ کے مہر نبوت تے سرائکی سمجھو، جنہ چڑھ کے مہر نبوت تے بت بھن بھرو چھوڑے، جرا کل کذاب خدا میں تم کر کعبہ پاک صفا چھوڑے، جرا مرحب انتر امرو جائیں شاہزور جوان جھکا چھوڑے، جرا مرد مدبر قاتل کم ہتو شربت گھول پلا چھوڑے، ہوں پہ کر علم کو ہمت دا کو سار نہ آکھت کیا۔ جرا خالص دوش نبوت تے حسین دی شان، جرا خالص دوش نبوت تے 7 سال تو نہیں ہسوار رہے، جن دے ہاتھ وچ پاک پیغمبر دی واللیل دی زلف مہار رہے، جن آخر دم تی فسق دے ہاتھ وچ ہاتھ دے من انکار رہے، جرا غازی ہیٹ خنجر دے ساجد صابر شکر گزار رہے، ہوں سبت رسول کو جنت دا سردار نہ آکھت کیا۔ اور آخری شیر تے دعا، جرا دین دی بہدی